میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، یہ محرم الحرام دا مہینہ ہے۔ اس کی پہلی تاریخ امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت کی تاریخ ہے، اور اس مہینے دی 10 تاریخ امام مظلوم نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے۔ اسی سلسلے کے اندر کچھ گزارشات اللہ دی توفیق نال تسا احباب دی خدمت کے اندر عرض کراں گا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اہل سنت دی اکھاں دی ٹھنڈک، اہل سنت دا ایمان بھی نے، امام بھی نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی 3 نسبتاں بڑیاں منفرد نے، وکریاں نے۔ ایک صحابی ہونا، اہل بیت ہونا، حضور دی اولاد ہونا۔ صحابی ہونا تے بہت بڑی شان ہے۔ نبوت تو بعد سب تو اعلیٰ مرتبہ شان جس جماعت دی انہوں جماعت صحابہ کیا جاتا۔ صحابی او شخصیات نے کہ ساری دنیا دے کتب، ابدال، ولی، امام، مفسر، محدث، قاری کٹھے کر لیں، اور صحابی حضور دی محفل چ بہ کے ایمان دی حالت چ حضور دے چہرے وال صرف ویکھ لوے، ایک اکھ چپکن دے برابر، تو سارے ولی اور کتب ابدال اس مقام دا مقابلہ نہیں کر سکتے۔ یہ مقام صحابیت ہے۔ حضرت مولانا سید نور حسن شاہ رحمت اللہ علیہ نے فرمایا، ساری دنیا کولوں عملاں دا حساب ہوئے گا، صحابہ کولوں عملاں دا نہیں، انہاں دی نسبت پیغمبر ویکھی جائے گی۔ انہاں دے عملہ علی گل کوئی نہیں، اتنے یہ ویکھیا جائے گا کہ یہ میرے مصطفیٰ دا صحابی ہے، نسبت پیغمبر تو لی جائے گی۔ یہ مقام صحابیت ہے۔ تو حضرت حسین رضی اللہ تعالی عنہ صحابہ دی صف دے اندر بھی شامل ہے۔ دوسری بات، آپ اہل بیت وچوں بھی نے، حضور دا خاندان بھی۔ بعض لوگ او نے جڑے صحابی نے
مگر اہل بیت نہیں۔ حضرت بلال، حضرت سلمان، حضرت ابو ہریرہ، یہ دوسرے صحابہ، یہ صحابہ تے ہے نے مگر اہل بیت پیغمبر نہیں۔ اور حضرت حسین صحابی بھی نے اور حضور دے اہل بیت وچ بھی شامل ہیں۔ تیسری چیز آل ہونا، اولاد ہونا۔ بعض وہ شخصیات نے جو اہل بیت ہے نہیں مگر اولاد نہیں۔ مثلا حضرت عائشہ حضور دی گھر والیاں بیویاں اہل بیت نے مگر اولاد نہیں۔ حضرت حفصہ، حضرت ام حبیبہ، حضرت ام سلمہ، حضرت زینب، حضرت ماریہ، یہ ساری جتنی بھی حضور دی ازواج نے، بیویاں نے، اہل بیت ہے نہیں مگر اولاد نہیں۔ اور حسین رضی اللہ تعالی عنہ اہل بیت بھی نے تے حضور دی اولاد بھی نے۔ کتنا بلند مرتبہ، کتنی بلند شان حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے عطا فرمائی کہ جنہ ٹرنا سکھیا تے حضور کو لو، جنہ بولنا سکھیا تے حضور کو لو، جنہ عبادت دا ڈھنگ طریقہ سلیقہ سکھیا تے حضور کو لو، جنہ ویکھے تے نبی دے سجدے، جنہ ویکھے تے جنت دی سردار اپنی ماں سیدہ فاطمہ دے سجدے، جنہ ایک پاک پاکیزہ مقدس ترین ماحول دے اندر اپنی زندگی دے بچپن دے لمحات گزارے کہ حضور دے نال ٹرنا پھرنا بیٹھنا اٹھنا سونا چلنا، سرکار دی نگرانی دے اندر ویلا گزارنا، اس تو مقدس ترین ماحول دنیا دا کوئی نہیں۔ اور یہ ماحول نصیب ہویا حضرت امام حسین، سب کہہ دو تسی بھی کچھ بولو نا، تسی منو تے انج لگدا ہے فوتگی تے تشریف لے آئے ہو، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت حسین اگر حدیث دے گلدستے نو ویکھیا جائے تو جا بجا سرکار نے انہاں نال محبت کیتی بھی تے محبت کرن دا حکم بھی دیتا۔ میں اور تسی ہر ایک دی محبت دا زاویہ انداز وکھرا ہے۔ کوئی کہندا ہے منو بیوی نال محبت ہے، بچیاں نال محبت ہے، ماں پیو نال محبت ہے، استاد نال محبت ہے، اپنے وطن نال محبت ہے، اپنے پنڈ نال محبت ہے، اپنی زمین نال محبت ہے، اپنی حکومت نال محبت ہے۔ پر اس مومن بندے نو پوچھیا جائے اس تو ود کے کدے نال محبت ہے، آکھے گا منو حضور نال محبت ہے صلی اللہ علیہ وسلم، من سرکار نال محبت ہے۔ کہ اللہ کی فرماندہ ہے، اللہ فرماندہ ہے کہ میرے محبوب نال محبت کرو، سب تو ود کے محبت کرو، میرے پیارے حبیب نال محبت کرو۔ تے حضور کی فرماندے
سرکار فرماندے نے میرے نال تے محبت کر دے ہو، پر میری محبت مکمل ادو ہوندی ہے جدو حسن نال محبت کرو تے حسین نال محبت کرو۔ کیوں یہ میرے پیارے نے؟ جس طرح اسی اہل سنت سنی صحابہ نال محبت کردے ہیں، اسی بے ایمان سمجھدے ہیں انہوں جدے دل دے اندر تھوڑا جی بھی بغض حسین دا ہوئے، تھوڑی جی، پوری تو بندہ باہر نکل جاندہ نا، ذرہ برابر بھی نفرت حسین دی ہوئے تو اس تو بڑا بے ایمان کوئی نہیں۔ کیوں؟ محبوب نے فرمایا میں محبت کردہ تسی محبت کرو، تے صحابہ نے بھی محبت کر کے وکھائی۔ میں اکثر جملہ کہنا کہ صحابہ حضور دی ہر ادا نال محبت کر دے سن۔ حضرت عبداللہ ابن عمر سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، بڑی شان والے صحابی نے، صحابہ چ بڑا اچا مقام ہے، سرکار دی سنتاں دے عاشق نے، اداواں دے عاشق، اپنے خادم دے نال جان دے نے۔ بڑی مشہور گل ہے، آپ گئے ایک جگہ بہ گئے تے بہ کے اٹھ کے ٹرن لگ پے، کسی نے کہا حضرت تسا کیتا تے کچھ نہیں، بیٹھے ہو تو ٹرن لگ پے ہو، وجہ بندہ بہندا ہے کوئی پیشاب کوئی تقاضے واسطے، تسا وہ کچھ کیتا نہیں، بیٹھے ہو ٹر پے۔ فرمایا میں بھی ایک وری اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے نال آیا تے سرکار اس جگہ بہ گئے سن، تے میں بھی جدو اس مقام تے آیا منو حضور دی ادا یاد آ گئی، تے میں بھی سرکار دی محبت وچ اس جگہ تے بہ گیا۔ وہ جیڑے محبوب دیاں اداواں نال محبت کرن، وہ حضور دے نواسیاں نال کس طرح نفرت کر سکتے؟ تو مقام حسین بہت بلند ہے، شان حسین بہت بلند ہے۔ نبی کریم صلی اللہ جمعہ دا دن نے سرکار نے فرمایا خصوصی طور تے جمعہ والے دن میرے تے بہتا درود پڑھیا کرو۔ یہ اج دا دن جڑا ہے جمعہ دا دن، یہ درود دا دن، اس واسطے فرمایا سب تو بڑا بدبخت ہوئے جدے سامنے میرا نام لیا جائے تے میرے تے درود نہ پڑھے، اسا بدبخت نہیں عاشق بننا ہے۔ کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ آپ دے بڑے شان والے صحابی حضرت حذیفہ، کہہ دو رضی اللہ تعالی، اماں دی بڑی خدمت کر دے سن، خدمت گزار سن۔ ایک دن اماں نے کیا پترا کنے دن ہو گئے نے سرکار دی محفل چ گیا، عرض کی تھی اماں میں جا نہیں سکیا۔ ویکھو نا ماں دا ذوق کہ پتر تو حضور دی محفل چ نہیں گیا، یہ تھوڑا جا ذوق ساڈیاں عورتاں دا بھی بن جائے نا، پتر تو مسیتے گیا کنے دن ہو گئے، میں ویندی ہوں تو مسیتے جاندہ کوئی نہیں، میں ویندی ہوں تو قرآن پڑھتا نہیں، جا کے مسیتے قرآن پڑھیا کر۔ یہ ذوق بنانا پہندا ہے۔ تو تے صحابہ تے صحابیات سچے محبت کرنا لے لوگ سن۔ آکھے اماں اچھا میں آج جاندہ محبوب نو تو اڈا سلام بھی آکھاں گا،
تے خدمت وچ عرض کرانگا کہ تسی میرے واسطے بھی بخشش دی دعا کرو تے میری اماں واسطے بھی بخشش دی دعا کرو۔ تے میں آج نماز مغرب حضور دے پیچھے پڑھا گا۔ کدے پیچھے؟ کیڑی شان صحابہ دی ہے۔ تسی کہندے ہو نا اگتے چلنا نماز پڑھن چلنا، یار مولوی شہباز صاحب دے پیچھے نماز پڑھن چلنا، میں جی قاری صاحب دے پیچھے نماز پڑھن چلنا، میں جی مفتی صاحب دے پیچھے نماز پڑھن چلنا، اے بلال کتھے چلنا؟ میں حضور دے پیچھے نماز پڑھن چلنا۔ کیا مقام صحابہ ہے۔ فرماندے نے میں مغرب دی نماز پڑھی تے میں جدو سرکار والے ٹریا تے آقا نے نفل پڑھنے شروع کر چھڑے، پڑھ دے رہے عشاء دا ٹائم ہو گیا۔ عشاء دا جدو ٹائم ہو گیا، اذان ہو گئی تے عشاء دا کوئی فکس ٹائم نہیں سی جس طرح ساڑھے جی 8:45 بجے عشاء ہونی۔ صحابہ فرماندے نے کدی کدی ادھی رات لنگ جاندی سی، سرکار تشریف لے آندے، جدو آ جاندے نماز پڑھ لیندے۔ عشاء پڑھ لئی، لوکی گھراں نوں ٹرن لگ پے تے میں بھی نہ حضور بھی نکلے تے میں بھی پیچھے ٹر پے۔ تے رات دا جدو سناٹا تے خاموشی ہوندی ہے، کوئی بندہ ٹرے تے انہوں او دی جتیاں دی پیران دی آہٹ آندی ہے، کھڑاک ہوندا ہے۔ فرماندے نے میں سرکار دے پیچھے ٹریا، فَسَمِعَ صَوْتِي، حضور علیہ السلام نے میری جتیاں دی آہٹ سنی۔ فَقَالَ مَنْ هَذَا حُذَیفہ، کملی والے نے فرمایا حذیفہ تو ہیں؟ قُلْتُ نام، میں عرض کی تھی یا رسول اللہ میں یہاں۔ فرمایا میرے قریب آ، میں قریب گیا، فرمایا ہذا ملک، اے فرشتہ ہے جی یا رسول اللہ۔ فرمایا آج پہلی باری زمین تے آیا ہے، رب کو نو اجازت لے کے یا رسول اللہ کی لین آیا ہے تے کی کرنا آیا ہے؟ فرمایا اللہ دا سلام لے کے آیا ہے اور پیغام لے کے آیا ہے۔ کملی والے نے فرمایا حذیفہ، اللہ نے فرمایا سونیا اے جڑی تواڈی بیٹی ہے سیدہ فاطمہ، میں رب نے انہوں جنت دی عورتاں دا سردار بنا چھڑیا ہے۔ سونیا اے جڑے تواڈے دونوں بیٹے نے حسن تے حسین نے، میں رب نے انہوں جنت دے جواناں دا سردار بنا چھڑیا ہے۔ ایمان والے ہو کڈا اعلیٰ خاندان ہے، اماں بھی جنتی، پتر بھی جنتی، نہیں اماں بھی جنتی، عورتاں دی سردار ہے اور پتر جنتی جواناں دے سردار۔ کتنا اعلیٰ گھرانہ، افضل ہے کل جہاں سے گرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ افضل ہے کل جہاں سے گرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی تھی حکومت یزید کی، اب صدیاں حسین کی ہے، زمانہ حسین کا، اب صدیاں حسین کی ہے، زمانہ حسین کا۔ اس راز سے واقف ہے زمانے والے، اس راز سے واقف ہے
زمانے والے کتنے آلہ ہیں محمد کے گھرانے والے کتنے آلہ ہیں کتنے عرفہ ہیں کتنے شان والے ہیں کتنے آلہ ہیں محمد کے گھرانے والے میرے کملی والے نے سمجھایا اماں بھی جنتی نام دی پتر بھی جنتی کتنا اعلیٰ مقام کتنی شان ہے صحابہ فرماندے نے نبی کریم حسن و حسین نو لے کے قریب آئے ساڑے حضور نے فرمایا میرے پروانے ہو اے میرے بچے نے جڑا انہاں نال محبت کرے گا او میرے نال محبت کرے گا او جڑا انہاں نال نفرت کرے گا او میرے نال نفرت کرے گا حضور نے معیار سمجھایا محبت دا طرز طریقہ سمجھایا کہ ایمان والے ہو اگر انہاں نال محبت کرو گے تے پھر میرے نال محبت ہونی جے اگر انہاں نال نفرت کرو گے اے نفرت ایم دیئے جے میں تسی میرے نال نفرت کر دے ہو اس واسطے اہل سنت حسن و حسین نال محبت نو اپنا ایمان اپنا عشق اپنا جنون اپنا پیار سمجھ دینے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو اے میرے دونوں بیٹے نے اے حسن تے حسین اے نال جڑا پیار کرے جڑا میرے نال پیار کرے جڑا میری بیٹی فاطمہ نال پیار کرے جڑا علی مرتضیٰ نال پیار کرے قیامت والے دن او بندہ سب تو زیادہ میرے قریب ہوئے گا حسن و حسین نال محبت سیدہ فاطمہ نال محبت شیر خدا حضرت علی مرتضیٰ نال محبت نبی کریم فرماندے نے میدان محشر دے اندر جڑا انہاں نال محبت کرے گا وہ میرے قریب ہوئے گا دیکھو کتنا عجیب انداز ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا آقا فرماندے نے جڑا انہاں نال محبت کرے او میرے نال محبت کرے گا جڑا میرے نال محبت کرے وہ اللہ نال محبت کرے گا جڑا اللہ نال محبت کرے اللہ اس نو جنت عطا کرے گا جڑا انہاں نال نفرت کرے وہ میرے نال نفرت کرے گا جڑا میرے نال نفرت کرے گا وہ اللہ نال نفرت کرے گا جڑا اللہ نال نفرت کرے گا اللہ انہوں جہنم دے اندر داخل کرے گا حضور انہاں دی محبت دا سبق پیار دا سبق اپنی امت نو سمجھان دینے ویکھے ہو کسی مرحلے دے اندر میرے حسن دی نفرت میرے حسین دی نفرت تو آجے دل دی اندر نہ ہے کسی لمحے دی اندر میرے حسن دا بغض میرے حسن دا کینہ تو آجے دل دی اندر نہ ہے اگر نفرت آ گئی ایمان مک گیا محبت ہو گئی ایمان کامل ہو گیا حضور علیہ السلام نے یہ بار بار محبتاں سمجھائیں پھر کتنا پیار ہے حضور دی ذات نو صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم نو صحابی نے عرض کی تھی یا رسول اللہ ایک صحابی فرمان دینے میں نے سرکار نو ویکھیا کہ آپ نے ایک کندھے تے حسن نو ایک کندھے تے حضرت حسین نو لے کے آئے تے جدو ساڑھے کول آئے نا تے کدی حضرت حسن نو تھلے کر دے انہوں نے چوم دے تے کدی حسین نو چوم دے ویکھو نا اسی بھی چوم دیاں پر اپنے بچیاں لیکن قربان جائیے انہاں شہزادیاں تے جنہاں نو چومیا تے سونے مصطفیٰ نے جنہاں نو چومیا اس ذات نے کہ جدیاں تلیاں بھی جبریل نے آ کے چومیاں سے
فقال لہو رجل، ایک بندہ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک میں گل پوچھا؟ فرمایا ہاں، تانوں انہاں نال بڑی محبت ہے؟ آپ نے فرمایا اے میرے بیٹے نے، جیڑا انہاں نال محبت کرے گا نا تے اللہ بھی او دے نال محبت کرے گا، کیونکہ انہاں نال محبت میری وجہ نال ہے، میرے نواسے نے، میرے پیارے نے، تے پھر جڑا میرا پیارا ہے وہ اللہ دا بھی پیارا ہے، تے جڑا انہاں نال پیار کرے گا، محبت کرے گا، اللہ بھی او دے نال محبت کرے گا۔ تے تائیوں فرمایا اس نے اللہ میں تے کردہ ہی ہاں، تو بھی انہاں نال محبت کر۔ تے گل ایتھے نہیں مکائی، فرمایا میرے ربا جیڑا بھی انہاں شہزادیاں نال محبت کرے گا اللہ اس بندے نال تو بھی محبت کر۔ تو دسو پھر سنی انہاں دی محبت تو خالی کس طرح رہ سکتا ہے کہ حسن و حسین نال محبت کرن دی وجہ نال حضور دی بھی محبت لب دی پئی ہے تو رب دی بھی محبت لب دی پئی۔ انہاں دوہاں نال محبت کیتی، رب دی محبت بھی لب گئی تے سرکار دی بھی محبت لب گئی۔ کتنا مقام ہے، کتنی شان ہے، کتنے لاڈ لڈائے نے نبی کریم نے۔ صحابی فرماتے ہیں میں ویکھیا حضور اسی بھی اپنے بچیاں نو نا اے پیراں تے انہاں دے پیر رکھ دے ہیں تو کوئی انج لیٹ کے انہاں نو تاں اچھال دا ہے۔ فرماتا میں ویکھیا، فرماندے نے میں ویکھیا سرکار نے انہاں دے پیر اپنے پیراں تے رکھے سن تے انج ٹرن دے سن، انہاں دا ہاتھ پھڑ کے حضرت حسین دا انہاں دے پیر اپنے پاؤں مبارک تے رکھے اور پھر انہاں دا ہاتھ پھڑے اور حضور جڑے نا اس طرح ٹرن دے نے۔ کتنی شان والے نے حسین۔ اس واسطے اسی کہندے ہیں کہ واہ حسین، کی کہندے ہیں؟ ہولی بولو کو سونی نہ لوے کتے۔ ہاں حسین ساڈا نہیں، اسی ہاں حسین، ہائے حسین، او بولو تے صحیح، تسیں لگدا ہائے علیہ ہائے ہائے حسین ساڈا نہیں۔ اوے حسین دی عظمتہ ویکھو تے دل کہندا واہ حسین۔ اور جنیاں پروازاں تے عظمتہ رب نے دتیاں نے، گود دتی تے حضور دوریا، لعاب چسایا تے حضور نے کندھے تے بٹھایا تے حضور نے اتنیاں شانہ تے عظمتاں کملی والے نے عطا فرمائیاں، رب دیاں محبتاں ملیاں، حضور دیاں محبتاں نصیب ہویاں تے پھر ہائے حسین نہیں، پھر واہ حسین، ساڈا حسین واہ حسین رضی اللہ ہو۔ اسی ہائے آلے نہیں، اسی تے واہ آلے ہیں۔ صحابی عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والیا میرا دل کردہ میں تو آڈی دعوت کراں۔ آقا نے فرمایا ٹھیک ہے۔ حضور ٹرے، صحابہ وینال تے جدوں میدان چ پہنچے تے حسین کھیڈن ڈے سن، سرکار نے آواز دیتی تے حسین اگے دوڑ پے، محبوب محبت چ بازو پھیلا کے پیچھے ٹر پے، اسی بچے نو پھڑ دیں کر کے۔ ایک مقام تے حسین ٹھہر گئے تے حضور نے انہاں دی ٹھوڑی دے تھلے ہاتھ دیتا، انہاں دے چہرے نو اونچا کیتا، بوسا لیا، چومیا، پیشانی نو چومیا، صحابہ کٹھے ہو گئے۔ کملی والے نے فرمایا میرے پروانے حسین منی وانا من حسین، اے حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں، اے دا مطلب ہے بے حسین میرا ہے میں حسین داواں، کوئی منو حسین تو جدا نہیں کر سکدا اور کوئی حسین نو میرے تو جدا نہیں کر سکدا۔ کتنے بلند مقام اللہ نے عطا فرمائے۔ رات ہوندی ہے حضرت امام حسین کھڑے ہوندے، قرآن دیاں تلاوتاں کر دے، 2 رکعتاں دے اندر پورا قرآن تلاوت فرما دے، کیوں نہ فرما دے۔
अम्मा ने भी ते लोरियां कुरान दियां दित्तियां, अम्मा ने भी ते कुरान सिखाया, अम्मा ने भी कुरान पढ़ाया। और जिदों भी ज़हरा हलावे डोरी कुरान दी आयतां दी देवे लोरी। जिदों भी ज़हरा सैयदा फातिमा झूले दे अंदर डाल के, जिदों भी ज़हरा हलावे डोरी कुरान दी आयतां दी देवे लोरी। हुसैन जोली च बने आकारी, हुसैन मेरा है या के तेरा। हुसैन हाफिज हुसैन कारी, हुसैन मेरा है या के तेरा। दाई चमन दी खबर ले आई, गुड्डी लबांदी नबी ने पाई। मनाइया खुशियां हबीब बारी, हुसैन मेरा है या के तेरा। कि जिन्हें कुरान ही सरकार को सुनिया होए ते फिर रात नूं मुसल्ले ते अम्मा खड़ी हो जाए ते सजदा कर दवे ते रात मुक जाए, पर अम्मा दा सजदा ना मुके ते हुसैन खड़े होन ते 2 रकतां दे अंदर पूरा कुरान पढ़ते। हुसैन रजी अल्लाह तआला अन्हु साडा ईमान भी, जनून भी, साडा इश्क भी, सहाबा दी मुहब्बत और प्यार भी। हजरत अबू बकर सदीक रजी अल्लाह तआला अन्हु इमाम हसन नू कंधे ते उठा के बैठा के आपने फरमाया, अली पुत्र तेरा है मगर सूरत हजूर दी है सल्लल्लाहु। ये मोहब्बत है कि नहीं? ओ बोलो, सुतियां ना सुनो, को जागदे सुनो। दुश्मना दे बच्चे कंधियां ते नहीं बिठाए जाते। किसी नाल नफरत ते दुश्मनी होए ओदी गली नाल भी नफरत होंदी है, ओदे डंगरां ते ज़मीनां नाल भी नफरत होंदी है। लेकिन सदीक अकबर ने अपने कंधे ते बैठा के कायनात नू दस्या कि असी ओ लोग हाँ जिस तरह हजूर नाल मुहब्बत करते हैं, इस तरह ही सरकार दी आल नाल भी मुहब्बत करते हैं। हजरत उमर इब्न खत्ताब रजी अल्लाह, कह दो रजी अल्लाह। मैं अक्सर कहता कि हजरत उमर हजरत अली मुर्तदा दे जवाई सन, दमाद सन। हजरत अली मुर्तदा दी बेटी उम्मे कलसूम हजरत उमर दे निकाह च सी। 35 अहले तशियो दी किताबां च ये जिक्र मौजूद है। हजरत उम्मे कलसूम दा निकाह हजरत उमर नाल होया। हजरत उमर दी मुहब्बत वेखो। मैं अपनी किताब दी बात नहीं कर लगा, मनाकब आल अबी तालिब ज़ब्ह अजीम, इन 2 किताबों च एक बड़ी प्यारी गल मैं पहले दसा। हजरत उमर नू हजरत अली नाल कितनी मुहब्बत सी। अमाली तूसी दी किताब दे अंदर ये बात जिक्र है। इसी तरह मनाकब आल अबी तालिब दे अंदर ये बात जिक्र है। 2 गल्लां हजरत उमर ने फरमाया, ए अली, अल्लाह मन्नू 19 हयाती दवे जिन्नी तेरी जिंदगी है। मैं उमर तेरे तो बाद जिंदा रहना पसंद नहीं करता। साड़ी किताब नहीं, उन्हां दी किताब है। और अमाली दी अंदर शेख तूसी ने लिखिया, कहता है कि हजरत उमर ने फरमाया, मैं उस जमात हरगिज शामिल नहीं होवागा जिस जमात विच अली मौजूद ना होए।
میں اس جماعت شامل نہیں ہوا، کتاب ساڑی نہیں۔ اور اسی مناقب آل ابی طالب ذبح عظیم دی اندر ان دونوں کتاباں دی اندر واقعہ تسی سن دے ہو، لیکن حوالہ اے وے کہ حضرت عمر نے جدو اپنے پتر نو 500 درہم اور حسن و حسین نو 5000 درہم عطا کیتے تو بیٹے نے کیا، ابا جی میں نے جنگاں حضور دے دور چ لڑیاں۔ حضرت عبداللہ ابن عمر وہ جوان سن، مشقتاں برداشت کیتیاں، ہجرت کیتی، انہاں تے حضور دے دور چ جنگ کوئی نہیں لڑی، یہ بچے سن۔ 4 سن ہجری حضرت حسین دی پیدائش ہے، تو منو 500 انہاں نو 5000 مناقب آل ابی طالب ذبح عظیم دی اندر یہ جملہ ہے، حضرت عمر دی محبت دی انتہا ہے۔ حضرت عمر نے فرمایا بیٹا چاہ حسین دی ماں ورگی تو ماں تے لیا، حسین دے نانے ورگا تو نانا تے لیا، او بیٹا او میرے نبی دا نواسا ہے، یہ حضور دیا نسبتاں لے کہ میں نے حسین نو 5000 درہم عطا کیتے۔ مناقب آل ابی طالب ذبح عظیم، یہ دونوں کتاباں دے اندر اگے بڑا لمحہ تو اس دا ماموں ہو جا وکھا، ہو جا چاچا وکھا، وہ بڑی لمبی گل ہے، میں شاڑ 2 جملے دسے۔ یہ عمر دی محبت ہے رضی اللہ ہو، اور سجن لوگ تے کہہ چھڑ دے نے ویکھو جی نعوذ باللہ نعوذ باللہ، حضرت ابو بکر تے حضرت عمر نے فدق حضرت فاطمہ دا کھا چھڑیا، حق کھا چھڑیا۔ حضرت عمر نے نعوذ باللہ سیدہ طاہرہ مطہرہ دے پیڑ تے لات ماری، اندر جڑا بچہ سی محسن یا محسن بڑا جھوٹ ہے۔ امام احمد بن حنبل نے اپنی مسند دی اندر، مسند ابی حیان دی اندر، امام طبرانی نے الموجم دی اندر یہ لکھیا ہے کہ جدو حسن پیدا ہوئے سرکار نے پوچھیا کی نام، فرمایا حرب، فرمایا نہیں حسن۔ فرمایا جدو دوسرے بیٹے پیدا ہوئے حسین کی نام، فرمایا حرب، حضور نے فرمایا نہیں حسین۔ فرمایا جدو تیسرے بیٹے پیدا ہوئے، کس نے؟ بولو سبق ہے، یاد کرو، تیسرے بیٹے پیدا ہوئے تو سرکار نے فرمایا علی کی نام، فرمایا حرب۔ فرمایا نہیں میں نے اس کا نام محسن یا محسن رکھیا۔ تو جدو تیسرا بیٹا پیدا ہویا تو حضور نے نام رکھیا، اور انہوں نے پہلے کم کش لے۔ اگر حضرت عمر دشمن ہوں دے سیدہ فاطمہ دے تو پھر یہ محبتہ نہ ہوں دیا، یہ پیار نہ ہوں دا۔ کربلا دی اندر حسین کے رضی اللہ ہو، امام مظلوم، جگر گوشہ بطول، نواسہ رسول، ساری عقیدتاں دے پھول تے پتیاں حسین دے واسطے، کائنات دے سارے لفظ محبتاں دے حسین واسطے۔ آج لوگ کہندے نے کہ ویکھو صحابہ نے حسین نو چھڑ دیتا، حسین کربلا دے اندر کلے گئے، صحابی کوئی نہیں گیا، صحابہ نال نہیں گئے۔ میں ایک دن بڑا حیران ہویا، میں کیا یار یہ گل جڑے کر دے نے یہ کس بنیاد تے کرن دے نے کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا دی اندر گئے اور صحابہ نہیں گئے۔ میں نے تحقیق شروع کی تھی تو میں حیران ہو گیا، 21 صحابہ، کتنے؟ 21 صحابہ، سید سمر علی نقوی اہل تشیع دا بڑا مجتہد، بڑا عالم، او دا ایک مقالہ ہے
کربلا میں صحابہ کا کردار، اس نے 21 صحابہ دا نام لکھیا جڑے حسین نال کربلا چ شہید ہوئے، لیکن انہاں ظالمہ نے پورا محرم ہی آکھیا کہ جناب نہیں صحابہ تے کوئی گیا ہی نہیں۔ پھر میں نے بھی کتاباں کھولیاں جڑیاں میرے کو ہے سن، ان کتاباں دی اندر بھی وہ نام ملے، کچھ ہے سن جنہ چ ملے، کچھ میرے کو نہیں سن۔ حبیب بن مظاہر جنہاں نو حضرت حسین نے فرمایا کہ دیوا بجھا دیتا ہے تے نسنا جے تے نس جاؤ، جانا جے تے ٹر جاؤ، تے اے صحابی رسول سن۔ فرمایا حسین اسی حضور دے تربیت یافتہ ہاں، تنو چھڑ کے ٹر جائیے، مران گے بھی تیرے نال تے جیاں گے بھی تیرے نال۔ مسلم بن اوسچا صحابی رسول، اسلم بن کثیر، انس بن حارث، بکر بن حی، جابر بن عبد، جنادہ بن کعب، جندب بن حجر، زائر بن عمر، زیاد بن غریب، شبیب بن عبداللہ، شودب بن عبداللہ، عبد الرحمن بن عبداللہ، عبداللہ بن حارث، عمر بن زبیہ، یہ چند نام میں نے عرض کیتے ہیں، یہ سب حضور دے صحابہ۔ تو کربلا دی اندر حسین نال صحابہ گئے، اور سب نہیں گئے، وہ دی ایک وجہ ہے، کیوں؟ حضرت حسین نے اعلان جہاد نہیں فرمایا۔ اگر حسین اعلان جہاد فرماندے تو پھر صحابی نہ جاندے تے اعتراض کردہ۔ ساری کائناتیاں کتاباں کٹھیاں کر لو، کسی کتاب دے اندر حضرت حسین دے اس جہاد دا ذکر نہیں۔ اور پھر ویکھو 21 صحابہ حسین نال شہید ہوئے۔ نعوذ باللہ نعوذ باللہ، اگر صحابہ بے وفا ہوندے تو پھر ابن زیاد دی فوج بھی تو کوئی صحابی ہوندہ؟ جاؤ ساری تاریخ ٹھالو، ابن زیاد دی فوج ایک صحابی رسول موجود نہیں۔ وہ جڑے ہے سن وہ تے حسین نال سن، جڑے شہید ہوئے تو حسین نال ہوئے۔ تو یہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور یہ صحابہ دا کردار ہے کہ انہوں نے نواشہ رسول نال محبت کی تھی، اور یہ کربلا دا بدلہ صحابہ نے لیا۔ مدینے تے جدو یزید دی فوجہ نے حملہ کیتا تو مدینے دی اندر یزیدی فوجہ نہ لڑن والے صحابہ نے، واقعہ ہررہ جڑا پڑھ دے، اس واقعے دی اندر صحابہ نے، حالانکہ حضرت علی یعنی امام زین العابدین نے منع کیتا کہ لڑو نہ، لیکن آپ صحابہ نے فرمایا نہیں، یہ کربلا والی گل نہیں ہونی، یہ حضور دے مدینے تے اور حضور دی آل تے حملہ ہوئے اور اسی خاموش بیٹھی، ایسا نہیں ہوئے گا۔ صحابہ لڑے اور شہید ہوئے، یہ انہوں نے بدلہ لیا کربلا دا صحابہ نے۔